اینوں تے ہن ای کرینی آں، دودھ دا گھٹ پیا اے، اگ بال کے نا دودھ دا گھٹ دھر لواں اتے۔ تے بال اجے کہیں نہیں اٹھے، وی پڑھن دا وی ٹائم ہو گیا، نہیں دوپہر ہوندے پئے نے، انہاں جتاں تے اٹھاونا نہیں نا ہوندا۔ ایہہ اٹھیندے نہیں، میں پہلے انہاں نوں اٹھا کے نا تے مڑ بعد چ آ کے دودھ دھر لینی آں، پہلے میں نال جاواں۔ وے اتاں اٹھی بہو وے بالاؤ، تہانوں کوئی نہیں پتا بھئی دوپہر ہو گئے تے پڑھن وی تساں جاونا۔ اٹھی کھڑو اتاں، میں کئی ویلے دا اڈیکدی پئی آں بھئی۔ اٹھی جاؤ۔ اچھا۔ اٹھی، اٹھی شابا۔ سارے بال پڑھ کے تے گھر پئے جاندے نے تے تسی اجے ستے پئے، اتاں اٹھی۔ نہیں جاویں۔ کوئی نہیں ٹھڈ، ہن کدوں ٹھڈ آئی گرمی۔ چل ایں تھلے، پا جتی۔ ایں تھلے لویں نا۔ ایں چلو نلکے چ، شابا، پاؤ جتیاں۔ نبیڑا کر۔ چل، چل، اگاں ہو۔ چلو اگاں۔ چلو، چلو اگاں۔ شابا۔ ایں تے کھڑا ہوو نا۔ ایں جو۔ اللہ جگی۔ وے کھڑو رہو وے کرماں آلیا، توں تاں ایں ڈھندا پیا پہلے ہی۔ تیری میں نیندر اگھاڑدی آں، جیہڑی تینوں نیندر آئی ہوئی ہے۔ ایں جا۔ ایں جا، ایں جو میرے آل۔ تے ہن قمیضاں کیوں لیندی پئی؟ صبر کر۔ اوئے چپ کر۔ نہ کھیڈ اوئے، اتنا ٹھڈا پانی۔ تے ایں کر موریا۔ ایدے آ، کدے جاؤں ہے؟ ایں جا، ایں جا، اودے نہیں جانا۔ کی کرنا ہے؟ وے جے میں تینوں دسینی آں کی کرنا تانوں۔ ایں جاؤ، ایں جاؤ، ایں جا توں، اور آ توں ایتھے۔ وے اور آ۔ ایتھے، ایں میرے ال منہ کر۔ نہیں، اج کہنا ہے، کی کریندی پئی انہاں نوں؟ کی کریندی پئی آں؟ ایہہ کیوں انہاں دے کچھے جھگے لوائی جاندی؟ کچھے جھگے لوائی جانی آں بھئی انہاں نوں گھلواں پڑھن، اس واسطے نواواں انہاں نوں۔ پڑھن مڑ کچھے جھگے لا گل نہیں۔ وے انہاں نوں نواواں، ایہہ گندے ترکے ہوئے، ایدوں ویکھے نہ ہوئے ودے۔ انہاں نوں 2 ہفتے ہو گئے نہ نہاتے، ایدوں ویکھ۔ انہاں نوں گھلواں پڑھن تے میں آکھیا انہاں نوں سوہنی طرح نویندی آں، نوا کے انہاں دا وضو کرا کے تے مڑ انہاں نوں پڑھن گھلیساں گئی۔ تے موقع چاہیدا ہوندا بس نا بالاں نوں چھلن مچھن دا، ہور گل کائی نہیں۔ نہ کر۔ نہ موقع چاہیدا، موقع میں ایتھے کی پئی کرینی آں، بھیڑا پئی کرینی آں۔ وی انہاں صاف ستھریاں کر کے تے انہاں نوا دھوا کے تے پڑھن گھلوں آں۔ توں انہاں چھڈ دے کھو، آپے نہا لیسن ہک ہک ہو کے، آپے نہا لیسن۔ ایہہ انہاں توں نہیں نویندا آپے ہک ہک، ایڈے تے نوراں والے نہیں، وڈے وڈے۔ سارے ہوئے ہن، توں انہاں کچھے انہاں دے لوا کے نویندی پئی۔ تے مڑ کی ہے نویندی پئی آں، تے مڑ کو ڈر ہے؟ آرام کرو۔ اگاں ہتھ منہ دھوو، اپنے جھگے پاؤ، ہتھ منہ دھوو، وضو کر کے تے جاؤ پڑھن۔ نواون در کڈڑی بالاں دمی نال ہی۔ ایں جو وہ پاؤ اپنے کپڑے۔ خدا نیندر دے وچ بے ہوش ہوندا پیا۔ اگاں کر لوو کرنا نے وضو، تے میں تے لا جاندی پئی آں، او آپے تہانوں نواوے دھواوے۔ دمی نال لگ پیا کہ توں انہاں دے کپڑے لوائی جانی تے بھیڑا پئی کردی آں۔ صاف ستھرے ہو کے بندہ پڑھے تے ثواب ہوندا۔ ایہو ہی پتہ ہی نہیں۔